قاری صاحب نے بیماراں واسطے درخواست کی ہے دعا کرو، بیماراں واسطے بھی کریے، جنہیں فوت شدگان نے انہوں واسطے بھی اللہ سب دی حالت رحم کرے، اور ملک واسطے بھی دعا کرو۔ ساڈا ملک بھی بڑے کرائسس دے اندر ہے، بڑے پریشانیاں نے، بڑے بحران نے، افراتفری تے بس نفس و نفسی دا عالم ہے۔ ملک دا فکر ویسے کسی نے نہیں، اللہ سونے نو فکر ہے۔ انشاءاللہ اسی اللہ کو دعا کرنی ہے کہ اللہ ساڈے ملک تے رحمت فرما دے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا اللہ یا رحمان یا رحیم یا کریم، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا اللہ یا رحمان یا رحیم یا کریم۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، اللہ لا الہ الا هو الحی القیوم، یا واحد یا ذا الجلال والاکرام، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے میرے اللہ، دکھیاں دے دکھ دور فرماؤ، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرماؤ، تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرماؤ۔ اے میرے اللہ، مشکلاں آسان فرماؤ۔ یا اللہ، جتنے بیمار نے تندرستیاں عطا فرماؤ۔ اے میرے اللہ، جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتال اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرماؤ۔ اے میرے اللہ، تو اس بات تے قادر ہے، سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک بیماری نو نکال دے۔ اللہ جی، تاحیات تندرستیاں عطا فرما دے۔ اے میرے اللہ، اندے وچ کوئی شک نہیں کہ پوری دنیا تے لوگاں نے دواخانے قائم کیتے نے، لیکن شفا خانہ صرف تیرے کولے۔ اگر تو چاہویں میڈیسن دوائیاں دے اندر شفا پیدا کر دے میں، تیرا حکم نہ ہوئے تے دوائیاں وچ بھی اثر نہیں ہوندا۔ اللہ اپنی رحمت نال تمام روحانی جسمانی بیماراں نو شفا عطا فرماؤ۔ اے میرے اللہ، جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، اللہ انہاں دیاں قبراں نو نور منور فرماؤ۔ اللہ جی، ساڈے والدین تے رحم فرماؤ۔ یا اللہ، ساڈے والدین تے رحم فرماؤ، امی ابو تے رحم فرماؤ۔ اے میرے اللہ، جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، یا اللہ انہاں دیاں قبراں نو نور منور فرماؤ۔ اللہ جی، ساڈے بڑے ہی پیارے دوست قاری اختر علی ارشد اللہ تیرے کول پہنچ چکے نے، اللہ انہاں نو معاف فرماؤ۔ اللہ جی، انہاں دے بچیاں دی حفاظت فرماؤ۔ اللہ انہاں دے اہل خانہ نو صبر جمیل عطا فرماؤ۔ یا اللہ، اس مسجد دے اندر حافظ احمد بچے نے قرآن سنائے، اللہ جی، ایک قرآن سننا سنانا قبول فرماؤ۔ انہاں دے والدین نو عظمت عطا فرماؤ، جنہاں جنہاں نے قرآن سنے اللہ قبول فرماؤ۔ اللہ جی، آج آخری تاک رات رمضان مہمان مہینہ ساڈے کولوں گزر گیا ہے، بڑی تیزی نال گزر گیا ہے، ساڈے کول محنتاں نہیں ہو سکیاں، معافیاں نہیں مل سکے، لیکن اللہ تیری رحمت اتنی وسیع ہے، اللہ ساڈا تے یقین ہے
چھوٹی سی چھوٹی نیکی کو ہلکا نہ جانیے، اللہ کو بخشش کے لیے بہانا چاہیے۔ اللہ جی اج آخری تاک رات ہے، اللہ سڑے چکے ہوئے ہتھوں قبول فرما لے، اللہ سڑیاں نیک دعاواں قبول فرما، اللہ آساں مراداں پوریاں فرما، یا اللہ سب دیاں پریشانیاں دور فرما۔ اے میرے اللہ جنہ جوڑیاں کل اولاد نہیں، نیک صالح اولاد عطا فرما، جنہ بہنا کل ویر نہیں، نیک ویر عطا فرما، جنہ بہنا دے ویر فوت ہو گئے اللہ انہاں بہنا نو صبر جمیل عطا فرما۔ اے میرے اللہ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ جی جنہ کول بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا، یا اللہ سڑے بچیاں نو دین دا حافظ عالم بنا، قرآن دا پختہ حافظ بنا، اللہ جی ساڑیاں اولاداں نو دین دا با عمل عالم دین بنا، اکھاں دی ٹھنڈک بنا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ یا اللہ بطور خاص جنہ دیاں بیٹیاں جوان نے اچھے گھر عطا فرما، اچھے رشتے عطا فرما، اللہ سڑیاں عزتاں دی حفاظت فرما۔ اے میرے اللہ اے والدین دی پریشانیاں دور فرما دے، اچھے رشتے اچھے گھر عطا فرما دے، جنہ گھراں دے اندر جوان بیٹیاں بیٹھیاں نے اللہ انہوں باعزت اٹھان دے اسباب پیدا فرما دے، یا اللہ دنیا و آخرت دی عظمتاں عطا فرما، یا اللہ آخری تاک رات اللہ تیرے کو دعا کرنے ہیں ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، ساری زندگی اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا، عزت نال وقار نال توحید تے قائم رکھنا، جدو موت آئے کلمہ نصیب فرمانا، خاتمہ بالخیر فرمانا۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اے میرے اللہ ساڑھے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اللہ جی میرا ملک پاکستان اس وقت بڑے کرائسس دے اندر، بڑیاں پریشانیاں بڑے بحران نے، ادارے آپس دے اندر ایک دوسرے نو لتاں کھچ رہے نے۔ اے میرے اللہ اس ملک دے تمام بحران ختم فرما دے، اللہ اس ملک نو امن و سلامتی دا گہوارہ بنا۔ ربنا تقبل منا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آلہ واصحابہ اجمعین۔
اللہ